دوستو میں تواڈے سامنے ہی وارث شاہ حمد بیان کروں اللہ تعالیٰ خوش رکھے۔ اول حمد خدا دا او ورد کیجئے، عشق کیتا سوگدا مول میاں، پہلا آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں، عشق فعل ہے رب دی ذات فاعل، عاشق اس دے اور سب مفعول میاں، ایسی عشق ظہور ہے عشق سارا، عشق ہو سیاستہ معمول میاں، عشق پیر فقیر دا مرتبائی، مرد عشق دا بھلا رنجور میاں، عشق واسط رب حبیب اتے، کیتا آپ فرقان نزول میاں، پڑھ پڑھ علم قضا پہ کرن قاضی، باج عشق دے رہن مجہول میاں، پڑھیا علم نہ رب دی تم ہووے، ایکو عشق دا حرف معقول میاں، درجہ عشق ہے عاشقاں صادقاں دا، کر دے عشق نی مرد قبول میاں، منزل عشق دی ویسی مقصود ملدا، تے جڑے ہور نی طول فضول میاں، باویں ظاہر دی عبادتاں لکھ ہوونے، عشق باج نجات نہ قبول میاں، عشق سدا زندہ خوشیاں نال رہندے، تے کدی ہور نہ بین معمول میاں، عقل عاشقاں دا سردار ہے جی، تے عاشق عشق نو کرنے قبول میاں، خاطر عشق دی زمین آسمان بنیا، لو قلم دا عشق اصول میاں، تنہا دے باغ قلوب اندر تے جنہ کیتا ہے عشق قبول میاں، وارث عاشقاں
جنہ کیتا ہے عشق اصول میاں چار یار رسول دے چار گہرے سب ایک تھی ایک چڑھے دڑنی ابو بکر تے عثمان علی آپو اپنے گہن سویں دڑنی جنہ صدق یقین تھی تحقیق کیتا رب دے سیسے او وکندڑے انی ذوق چھڑ کے جنہوں نے زہد کیتا واہ واہ رب دے او بندڑے نی صوبے چار نی شرع محمدی دے تے ملک دین اندر نبی او اندڑے نی کوئی فتح کر کے جنگ کافراں تے کیتے تم کفار دے بندڑے نی جنہ فرق نام تھی کچھ جاتا جنہ فرق نام تھی کچھ جاتا تو او درو حضور دے او گندڑے نی وارشاں وچاریا یار دیجی ربا رکھ لئی فیل جو مندڑے نی